الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له माइक की आवाज़ लेना छोड़ो, दूसरी आवाज़ लेना मेन वो थोड़ी स्लो है। ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا ربي يسر ولا تعسر وعليك توكلت يا ذا الجلال والإكرام ربي زدني علما قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يردك بخير
فلا راد لفضله يصيب به من يشاء من عباده وهو الغفور الرحيم. وقال تعالى في مقام آخر قل لن يصيبنا إلا ما كتب الله لنا. وقال النبي صلى الله عليه وسلم لا عدوى ولا طيرة ولا هامة ولا صفر أو كما قال عليه السلام. یا الہی جب تک میرے جسم میں جان رہے، یا الہی یا الہی جب تک میرے بدن میں جان رہے، بس میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. یا الہی اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں. الہی تو رحیم بھی ہے تو کریم بھی ہے، تیری ذات سب سے عظیم بھی ہے. تو کرم اپنا عطا مولا، تو کرم اپنا عطا مولا، بس تیرے کرم پہ ہم کو یقین ہے. واجب الاحترام بزرگوں، بھائیوں اور پردے اندر بیٹھ کر سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماں بہنوں، تمام قسم دی تعریف اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. لکھاں کروڑاں درود و سلام دی بارش نازل ہوئے امام الانبیاء خاتم النبیین امام المرسلین امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ ہے. اللہ والو، اللہ پاک کا بہت بڑا احسان ہے کہ جس ذات نے سانو اپنے گھر دا مہمان بنایا اور جمعۃ المبارک دی ادائیگی دا شرف بخشیا ہے. میں اس مالک کی دعا کرنا کہ اللہ ساری یہ حاضری قبول فرما کے ساری سب دی نجات اور بخشش دا ذریعہ بنائے. اللہ والو، جیسا کہ ماہ سفر دا مہینہ رواں دواں ہے اور سفر دا مہینہ ساڈے ہاں ایک بڑا ہی معیوب سمجھا جاتا ہے، منحوس سمجھا جاتا ہے. اور اس مہینے دے اندر اکثریت سانو ایسے لوگاں دی مل جائے گی کہ جنہاں نے اپنے اچھے خیالات، اچھے معاملات اور اچھی سوچ جڑی ہوندی ہے انہوں ڈیلے کر دیں گے، ترک کر دیں گے، چھڑ دیں گے. کہاں گے جناب سفر دا مہینہ گزر جائے گا، پھر ویکھی جائے گی، پھر کریں گے. کیوں جی؟ اس واسطے کہ سفر دا مہینہ بڑا منحوس مہینہ ہے. اس مہینے دے وچ کوئی چنگا کام کیتا تے برباد ہو جاواں گے،
بچی بچے دا نکاح کیتا، رشتہ کیتا، منگنی کیتی، شادی کیتی، وہ تے ٹوٹ جائے گی، زندگی برباد ہو جائے گی۔ کوئی کاروبار شروع کیتا تے وہ تے تباہ ہو جائے گا۔ جناب اسی کوئی اچھا قدم اٹھانا چاہنے ہاں تے اسی ناکام ہو جاواں گے، خائب و خاسر ہو جاواں گے۔ جس طرح مہینیاں دے بارے، مہینیاں دے وچوں سفر دے مہینے نو بڑا منحوس سمجھا جاتا ہے، اسی طرح بعض ایام دے وچوں بعض لوگاں دے ہاں منگل دا دن، بعض لوگ بدھ دا دن، اور بعض لوگاں نے جناب جی بعض خاص تاریخاں دے حوالے دے نال نظریات کڑے ہوندے نے۔ بعض لوگاں دے نزدیک بعض ایام، بعض لوگاں دے نزدیک بعض راتاں وہ سمجھتے ہیں کہ بھئی یہ کڑیاں، یہ دن، یہ مہینے، یہ ماہ و رات دا نظام، ان دے اندر جناب یہ فلاں لمحات، فلاں مہینہ، فلاں دن، فلاں رات، فلاں کڑی، یہ بڑی منحوس ہے، یہ بڑی کٹھن ہے۔ لہٰذا اس واسطے اس مرحلے دے اندر اسی کوئی اچھا قدم نہیں اٹھاواں گے، اسی انتظار کران گے کہ اچھے دن آن۔ سب تو پہلی تے گل یہ کہ عالم الغیب صرف اور صرف اللہ دی ذات ہے، اللہ تو علاوہ عالم الغیب کوئی نہیں۔ اور اللہ جانتے ہیں کہ انسان دے واسطے نفع ہے، نقصان ہے۔ کنی دفعہ اس طرح ہوتا ہے کہ بندے نے بڑا اچھا سوچیا ہوتا ہے، بندے نے اپنی طرف پورا انتظام کیتا ہوتا ہے، پورا اہتمام کیتا ہوتا ہے کہ کامیابی میرے قدم چھو رہی ہے، بس میں ایک قدم اٹھانا نہیں کہ نال ہی میں کامیاب ہاں۔ لیکن کامیابی ناکامی دا اختیار صرف اور صرف اللہ دے کول ہے۔ کئی ایسے سانوں نظر آن گے کہ جڑے کامیابی دی آخری سیڑھی تک پہنچ چکے نے، لیکن اللہ نو منظور نہیں کہ تڑام کر کے زمین تے آ کے گرن گے، کاروبار تباہ، معاملات دے اندر جناب خلل آ جائے گا، اور زندگی جناب جی یکدم جام ہو جائے گی، پتہ ہی نہیں چلے گا کہ بن کی گیا ہے۔ حضرات ان دے اندر انسانی سوچ، انسان دی محنت، انسان دی کوشش اپنی جگہ ہے، لیکن ہندا وہ یہ وما تشاءون الا ان یشاء اللہ، جو تسی چاہو وہ نہیں ہندا، وہی ہوئے گا جو میرا رب چاہے گا۔ حضرات سب تو پہلی تے گل یہ وے کہ اسی یہ سوچ بنا لئیے کہ اے وقت ساڑے واسطے صحیح نہیں، اے معاملات ساڑے واسطے بہتر نہیں، یا اے لمحات ساڑے واسطے منحوس نے۔ معاذ اللہ غیب دے معاملات دے اندر عمل دخل کرنا ایک کسی بھی مخلوق دے وچوں اختیار کسی نو بھی نہیں ہے کہ وہ اپنی مرضی دے نال کوئی فیصلہ کرے۔ حضرات اے آج دا ریت رواج، رسم و رواج نہیں، اے آج دی سوچ اور نظریہ نہیں، بلکہ امام الانبیاء خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس زمانے دے اندر آپ دی بعثت ہوئی، جس دور دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے نبوت دا اعلان فرمایا، اس زمانے دے اندر بھی لوگاں دے اندر یہی نظریات، یہی سوچ و بچار پائی جاندی سی۔ وہ لوگ بھی یہ سمجھتے سن کہ سفر دا مہینہ، شوال دا مہینہ، فلاں مہینہ، فلاں مہینہ یہ بڑے منحوس نے، یہ جناب جی فلاں بندہ بڑا منحوس ہے، فلاں فرد بڑا منحوس ہے، فلاں چیز بڑی نحوست والی ہے۔ اس زمانے دے اندر بھی یہ سوچاں مشرکین مکہ دے اندر، کفار دے اندر پائیاں جاندیاں سن۔ یہی وجہ اسی قرآن پڑھیے، نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان پڑھیے، اللہ اور اس دے رسول علیہ الصلوۃ والسلام نے تمام تر ایسے نظریات کہ جنہ دا تعلق رب العالمین دی ذات دے نال ہے، اور لوگاں نے انہاں نو آپس دے اندر بانٹ لیا۔ لوگاں نے یہ سمجھ لیا کہ شاید ان دے اندر میری سوچ، ان دے اندر میرا نظریہ، ان دے اندر میرا خیال، ان دے اندر جناب جی میری نظر، میری پہنچ جناب وہ واقعی کوئی نہ کوئی حیثیت رکھ دیے۔ حضرات ایسی گل نہیں، اللہ اور اس دے رسول علیہ الصلوۃ والسلام نے امت نو، لوگاں نو پیغام یہ دیتا ہے کہ اگر نقصان ہونا ہے اللہ دی طرفوں، نفع پہنچنا ہے اللہ دی طرفوں،
موت و حیات دا اختیار ہے تے اللہ دے کول ہے، نفع نقصان دا اختیار ہے تے صرف اور صرف اللہ دے کول ہے۔ ماہ و سال دے اندر، چاند سورج دے اندر، ستاریاں دے اندر، لیل و نہار دے اندر، دنیاوی معاملات دے اندر کوئی مخلوقات دے وچوں ایسی مخلوق نہیں کہ جیڑی جناب جی کسی دی زندگی تے آ کے ہیوی ہو جائے اور یکدم آ کے ان دی زندگی نو برباد کر دے وے۔ ہاں بعض معاملات ایسے نے کہ جڑے انسان دے اختیار دے اندر نے، مثال دے طور تے بندے نو نظر آ رہی ہے کہ جناب جی سامنے تے آگ بال رہی ہے، ہن ایتھے بندے نو پتہ چل رہا ہے کہ اگر میں جاواں گا آگ دے اندر چل جاواں گا، ایتھوں اپنے آپ نو بچائے ایندا حق بندا ہے۔ لیکن ایک یہ وے کہ جناب رستے تے کوئی آگ نہیں، کوئی کھائی نہیں، کوئی گڑا نہیں، بالکل نیٹ اینڈ کلین اور بالکل صاف شفاف رستہ ہے، اور ان دے واسطے درمیان دے اندر کوئی رکاوٹ بھی نہیں ہے۔ یکدم ان دے رستے تو کالی بلی کی گزری کہ نال ہی ایندا جناب جی پہیا جام ہو گیا، نال ہی انہیں سمجھ لیا کہ میرا تے سارا دن برباد ہو کے رہ گیا۔ اے ہے قدرت دے معاملات دے اندر عمل دخل، اے ہے رب العالمین دے لکھی ہوئی تقدیر دے نال کھلواڑ کرنا اور اپنی آخرت نو برباد کرنا۔ یہی نظریہ اور یہی سوچ مشرکین مکہ دے اندر بھی پائی جان والی۔ نبی علیہ السلام نے آ کے لوگاں دے نظریات دی اصلاح فرمائی، قرآن کریم نے آ کے لوگاں نو حق سمجھایا، اللہ اور اس دے رسول علیہ السلام نے آ کے لوگاں نو ہدایت دے راہ تے چلایا اور اے پیغام دیتا کہ لوگو نقصان دا مالک ہے تے وہ اللہ دی ذات ہے، نفع دا اختیار ہے تے وہ اللہ دے کول ہے، موت و حیات دا معاملہ ہے تے اون دا نظام اللہ دے کول ہے۔ اللہ رب العالمین دے کمالات دے اندر، رب العالمین دی قدرت دے اندر مخلوق دے وچوں کسے نو بھی کوئی حق حاصل نہیں کہ اپنے کولوں کوئی فیصلہ سنا سکے، اپنے کولوں کوئی نظریہ کر سکے۔ آؤ ذرا یہی وجہ ہے قرآن کریم نے رب العالمین دے وال انساناں نو بلایا، نفع اور نقصان دے معاملات دے حوالے دے نال ایک نصیحت، ایک پیغام، ایک سبق اللہ رب العالمین نے جاری فرمایا ہے، اور وہ کی یہ مالک کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں۔ فرمایا وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَهُوَ الْغَفُورُ الرَّحِيمُ۔ مالک کائنات نے فرمایا لوگو وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ، اگر اللہ رب العالمین نے تواڈے نقصان دا فیصلہ کر لیا ہے، اگر اللہ والو تواڈے تے برا وقت آن پہنچے آئے نا، اللہ فرما رہے نے فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ، پھر اس برے وقت نو اللہ تو علاوہ تواڈے تو کوئی نہیں ٹال سکدا۔ جڑا نقصان اللہ نے تواڈے نصیب دے اندر لکھ چھڑے آئے نا، اللہ فرما رہے نے دنیا دے اندر کوئی طاقت ایسی نہیں، دنیا دے اندر کوئی ہے جناب جی طاقت ایسی نہیں، کوئی ذات ایسی نہیں، کسی دے کول کوئی اختیار ایسا نہیں کہ تانوں اس نقصان تو بچا سکے۔ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ، فرمایا کہ اگر اللہ نے تواڈے نال خیر دا ارادہ کر لیا، اللہ نے تواڈے نال بھلائی دا ارادہ کر لیا، اللہ تانوں فائدہ پہنچانا چاہ رہے ہیں، فرمایا دنیا ساری بھی مل کے تانوں اس فائدے تو محروم رکھنا چاہے، دنیا ساری بھی مل کے تانوں اس فائدے تو پیچھے ہٹانا چاہے، فرمایا کہ دنیا دے اندر کوئی طاقت ایسی نہیں، دنیا دے اندر کوئی اختیار رکھن والا ایسا نہیں جڑا اللہ دی رحمت تو تانوں دور ہٹا سکے۔ مطلب بھی نفع دا
मालिक अल्लाह, नुकसान दा मालिक अल्लाह, मौतो हयात दा मालिक अल्लाह। दुनिया दे मामलात दा इख्तियार मेरे अल्लाह दे कोल है, किसी इंसान दे कोल नहीं, किसी जानदार दे कोल नहीं। दिनां दे अंदर, रातां दे अंदर, महीनियां दे अंदर, सालां दे अंदर, माहो साल दे निज़ाम दे अंदर कोई दिन ऐसा नहीं, कोई महीना ऐसा नहीं, कोई साल ऐसा नहीं जड़ा किसी बंदे दा नुकसान कर सके, जड़ा किसी बंदे दा नफ़ा कर सके। फरमाया ये इख्तियारात सिर्फ और सिर्फ अल्लाह रब्बुल आलमीन दे कोल ने। अल्लाहु अकबर। अल्लाह हज़रात, यही वजह है नबी अलैहिस्सलातु वस्सलाम, ए बच्चे नूं चुप कराओ, सारी मस्जिद दे जड़े नमाजी न तंग हो रहे हैं। अल्लाह हदायत है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने कैसी तरबियत फरमाई, कैसी तरबियत, गौर करना है तो कुरान दा सबक है ना, कुरान दा पैगाम है कि मालिक कायनात ने फरमाया नफ़े दा मालिक अल्लाह, नुकसान दा मालिक अल्लाह। अल्लाह अल्लाह अल्लाह। मखलूकात दे विचों कोई मखलूक ऐसी नहीं जिहड़ी किसी दा नुकसान कर सके, किसी दा नफ़ा कर सके। अल्लाहु अकबर। अल्लाह। कोई बंदा ये कह सकता है ना जनाब ज़ाहिर नज़र आ रहा है कि बंदे दा नुकसान होने वाला है। अल्लाहु अकबर। अल्लाह। इत्थे भी अगर बंदा ये कहे जनाब नहीं नहीं नहीं, अगर अल्लाह ने मेरे मुकद्दर दे अंदर लिखे है तो मैनू ये नुकसान नहीं पहुँच सकता, भला ये किस तरह हो सकता बंदे का नुकसान ना होवे, सामने नज़र आ रहा बंदे का नुकसान होने वाला है। अल्लाहु अकबर। अल्लाह। हज़रात, असल मुसलमान ते ओह ही है, असल मोमिन ते ओह ही है नाम जिन्हों सामने मौत नज़र आ रही है, फिर मौत दियां अखां विच अखां पा के जनाब जी मौत दे नाल टकरा रहे हैं। उन्होंने पता है मेरी मौतो हयात दा मालिक मेरा रब है। अल्लाहु अकबर। अल्लाह। इनू डराया जा रहा, धमकाया जा रहा है, इनू समझाया जा रहा है इस पासे ना जाई, इधर नुकसान ही नुकसान है, इधर घाटा ही घाटा है नाम। लेकिन ईमानी लिहाज नाल इन्ना को मजबूत है नाम, इंदा दिल इन्ना मुस्तहकम है, अल्लाह दी ज़ात ते इंदा इन्ना कामिल यकीन ते तवक्कल है नाम। लोग इनू डरा रहे ने, इंदे दिल दे अंदर एक अल्लाह दी मुहब्बत, एक अल्लाह दा प्यार, एक अल्लाह ते ईमान है नाम। ये लोगों दियां गल्लां दी परवाह नहीं करदा, यही गल करदा है अगर मेरे रब ने मैनू इस नुकसान तो बचाना है तो मेरा कोई नुकसान नहीं हो सकता, नुकसान पासे जाके ये नफ़ा कमा के आएगा। अल्लाहु अकबर। अल्लाह। हज़रात, मतलब कि ये इंदा ईमान ते यकीन है, नफ़े दा मालिक एक अल्लाह, नुकसान दा मालिक एक अल्लाह। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने कैसी तरबियत फरमाई, बड़े ते बड़े नबी अलैहिस्सलातु वस्सलाम ने बच्चियां नूं भी यही सबक दिता। आका अलैहिस्सलातु वस्सलाम ने बच्चियां नूं भी तवहम परस्ती तो बचाया है। अज साढ़े घरां दे अंदर बीमारी आम हो चुकी है, वहम आम हो चुके हैं। अल्लाह अल्लाह अल्लाह। नफसियाती कमजोरियां आम हो चुकियां ने नाम, ईमानी कमजोरियां आम हो चुकियां ने। गल गल ते डर जाने, गल गल ते घबरा जाने, गल गल ते परेशान हो जाने, कहने नहीं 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 जनाब असी ये काम कदी भी नहीं करांगे, ये करांगे ते घर दे अंदर साया आ जाएगा, ऐ करांगे ते घर दे अंदर जनाब जी जिन्नात आ जाएंगे, ऐ कर लिया ते जनाब जी लगदा है मैनू ऐ हो गया, ये हो गया, वो हो गया। एवें बच्चा बेचारा पेट की तकलीफ के नाल कुर्रा रहे हैं, ये जनाब जी बच्चा बेचारा किसी तकलीफ के अंदर है, इन्होंने डॉक्टर को नहीं जाना, चैकअप नहीं कराना, फौरन जनाब जी किसी के सिर जा पैणगे, वो फलाने का बेड़ा गर्क होवे, वो फलानी का कख ना रवे, वो घर के अंदर आईए तो आंदिए जनाब जी बच्चे का सिर लै गई है, वो हाले घरों बाहर निकली नहीं है तो नाल ही बच्चे ने चीखना चिल्लाना शुरू कर दिता है, कख ना रवे, पता नहीं की करके चली गई। मतलब कि ये ईमान ही नहीं रह चुके, मतलब कि ये नफसियाती कमजोरी इतनी ज्यादा आ गई है, रब नाम की जात दा तसव्वुर ही खत्म हो चुके हैं। मुआज़ अल्लाह, ईमान इतना कमजोर हो चुके हैं। असी ये समझने जनाब जी राह जाते हैं, एवें कोई गल कर दे तो जनाब जी उनकी गल वाकई सच्ची हो गई है। मैनू याद आया ए पिछले जनाब जी 4-5 साल पहले मेरा ना चक्कर लग्या, जदों मैं बेगम कोट जुमा पढ़ांदा सा, जुमे का दिन, शायद मैं गल पहले भी की होए, जनाब जी जिन्हों दाता दरबार कहा जाता है, अली हजवेरी रहमतुल्लाह अलैह दा दरबार, तुसी जानते हो उत्थे जगह जगह ते जनाब जी
लग्या हथ वेखण वाले, फाना निकालन वाले, जनाब जी टेवे लगाने वाले बैठे होंगे ने। सुबह का टाइम तकरीबन कोई 10:30-11 का टाइम है। एक जनाब जी प्रोफैसर आमिर साहब शाह साहब बैठे हुए, इन्होंने अपनी जनाब जी गद्दी सजाई है ते लोगों के इंतजार के अंदर ने। मैं खड़ा थोड़ी देर नूं वेखिया, बुलान लिया, कहन लगे जनाब बेटा की गल है, हथ विखाओ, तुहाडा जिहड़ा मसला होएगा असी हल कर देंगे। मैं इहदियां सारियां गल्लां सुनियां, मैं इहदे वल देखी जा रहा, हैरान हो गया, परेशान हो गया। खैर है ये तो कोई गल ही नहीं कर रहा। मैनू कहंदा की गल है, क्यों आके मेरे कोल बैठे देखी जा रहे हैं? मैं कहा हजरत मैनू तुसी पहले ये दसो कि तुसी मुसलमान जे कि गैर मुस्लिम जी। मैं जदों इन्नी गल की ना, वो परेशान हो गया। मैनू कहंदा जे कोई मसला है तो वह 10 सिरा हल कर देंगे। ये की सवाल है कि मुसलमान है कि गैर मुस्लिम है? मैं कहा भाई जिहड़ा मुसलमान होएगा ना वो इत्थे आके लोगों को नहीं ठगेगा। तू तो अपना कारोबार बनाया है, तू तो अपनी जेब गर्म कर रहे हैं, तू लोगों का चुल्हा कित्थे चलाना है? तू तो जलते चुल्हे भी जाया करने वास्ते बैठा बदबख्ता। मैं क्या तेनू रब का डर नहीं? सुबह का वक्त और लोगों का ईमान लुटन वास्ते आके इत्थे बैठा है, अपना भी बेड़ा गर्क कर रहे हैं और लोगों की आखरत भी बर्बाद करने वास्ते इत्थे आके बैठे हैं। मैं क्या जा जो करना चाहता मैं तेरे सामने बैठा, इत्थे मेरा नुकसान करके दिखा। अल्लाह की कसम उठा के कहना रब के घर के अंदर खड़ा, मैनू हाथ जोड़ के कहन लग्या लग तू भाभी है, तेनू रब दा वास्ते ही जा, चला जा, किते मेरी रोजी रोटी ते आके लत ना मार, मेरा खाना खराब हो जाएगा। ए इन्हां दी हैसियत है जेड़े अपने आप को कोई समझते ने करनी भरनी वाले कि असी कुछ कर सकने हां। अल्लाह दी कसम उठा के कहना इन्हां दी दुम ते पैर दिओ, नाल इन्हां दी चीखां निकल जाणगियां। ते साडा ईमान पता कितना कमजोर है। सानू एवें दरवाजे ते मंगण वाला आ जावे ना, कोई आके खैरात का सवाल कर लवे तो जे वो थोड़ा जा गुस्सा कर लवे, मूँह डिंगा कर लवे तो साढ़े सिर च पानी पै जाएगा। अल्लाह माफ़ करे, असी तो दरवेश नूं नाराज़ कर छड्डिया, हुण साडा कख नहीं रहना, हुण तो सब कुछ ही बर्बाद हो जाएगा। क्यों जी इंज है कि नहीं? ऐ लोगों का ईमान है। अल्लाह की ज़ात मौजूद नहीं है? क्या रब्बुल आलमीन की ज़ात की कोई हैसियत नहीं है? मेरे रब दे कोल कोई इख्तियार नहीं है कि जड़ा असी इन्हों जनाब जी टेवे लाने वालों अपना चुल्हा गर्म करने वालों समझ लिया कि यह साडा नफा नुकसान कर सकते हैं। अल्लाह की कसम उठा के कहना पूरी दुनिया मिल जाए साडा कोई नुकसान कर सकता? क्यों जी बोलो, नुकसान कर सकता? कोई साडा नुकसान नहीं कर सकता। क्यों? साडे नफे का मालिक एक अल्लाह है, नुकसान का मालिक कौन है? अल्लाह है। अल्लाह तो इलावा कोई साडा नफा नुकसान नहीं कर सकता। अल्लाहु अकबर। ईमान होना चाहिए, रब्बुल आलमीन दी ज़ात दी पहचान होनी चाहिए, कदर होनी चाहिए कि मेरा रब भी है। और इस तरह के तवहम परस्ती वहम लोगों के अंदर उदों ही पाया जाता है जदों दिलों के अंदरों ईमान खत्म हो जाए। अल्लाहु अकबर। आओ जरा गौर करना नबी अलैहिस्सलाम ने कैसी तरबियत फरमाई। मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका अलैहिस्सलातु वस्सलाम दे नाल जनाब अब्दुल्ला बिन अब्बास रज़ी अल्लाहु तआला अन्हु नबी अलैहिस्सलातु वस्सलाम दी सवारी ते नबी अलैहिस्सलाम दे नाल सवार ने। आप अलैहिस्सलातु वस्सलाम बड़ियां दी तरबियत ते कीता ही कर दे। मेरे नबी बच्चियां दी तरबियत भी बड़ी आली शान करके गए। बच्चियां नूं भी ऐसा सबक पढ़ाया, बच्चियां नूं भी रब दे नाल जोड़ दिता और पैगाम ही दिता दुनिया वाले हो ऐ माहो रात दा निज़ाम, ऐ सालां दा सिस्टम, ऐ दिनां दा आना जाना, ऐ रातां दा छाना, फरमाया ए अल्लाह दा मुकर्रर करदा होया निज़ाम है। ये निज़ाम किसी दी जिंदगी दे अंदर आके दखल अंदाजी नहीं कर सकता। किसी दे नफे नुकसान दा इख्तियार इन्हां दे कोल नहीं है। नफा होएगा अल्लाह वालों, नुकसान होएगा अल्लाह वालों। अल्लाहु अकबर। अल्लाह नबी अलैहिस्सलातु वस्सलाम दे नाल जनाब अब्दुल्ला बिन अब्बास सवार ने। आप अलैहिस्सलातु वस्सलाम फरमान लगे या गुलाम इहफज़िल्लाह यहफज़का, बेटा तू अल्लाह दे दीन दी पाबंदी करना, अल्लाह तेरियां हिफाजतां करेगा। या गुलाम इहफज़िल्लाह तजिदहु तुजाहका, फरमाया अल्लाह दे दीन दी पाबंदी करना, अल्लाह दे दीन दियां हिफाजतां करना, अपनी हर मुश्किल दे अंदर तू अल्लाह दी मदद नूं शामिल हाल पाएगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। ते नाल नबी अलैहिस्सलाम ने फरमाया वालम
آقا فرماندے نے اے بھی جان لے اگر اللہ تینوں نفع پہنچانا چاہے پوری دنیا بھی مل جائے کہ تینوں اسی یہ نفع نہیں پہنچن دینا تیرا نقصان ہی نقصان کرنا ہے فرمایا اگر اللہ نے تینوں نفع پہنچانا ہے پوری دنیا بھی مل کے تیرا نقصان نہیں کر سکتی اور اگر اللہ نے تیرا نقصان لکھ چھڑے ہے اللہ والو تینوں گھاٹا آ کے رہے گا خسارہ پہ کے رہے گا فرمایا پوری دنیا بھی مل جائے تینوں اس نقصان تو بچا لے آقا فرماندے نے کہ دنیا دے اندر کسے دے کول اختیار نہیں کسے کول طاقت نہیں کہ اللہ دی ذات دا مقابلہ کر سکے اللہ نے نقصان لکھے ہے تے نقصان ہو کے رہے گا اس نقصان تو تینوں کوئی بھی نہیں بچا سکتا اللہ اکبر اللہ حضرات یہی ساڈا بھی ایمان ہونا چاہیے یہی ساڈا بھی نظریہ ہونا چاہیے نام کہ اے مہینے نے سفر دا مہینہ تے یہ بھی اللہ دا بنایا رمضان دا مہینہ اللہ دا بنایا محرم دا مہینہ اللہ دا بنایا ربیع الاول دا مہینہ میرے رب دا بنایا انام انہاں مہینیاں دے اندر کوئی مہینہ منحوس نہیں انہاں مہینیاں دے اندر کسی دے نفع نقصان دا کسی مہینے کو اختیار نہیں نقصان ہوئے گا تے اللہ والوں نفع ہوئے گا تے اللہ والوں اللہ اکبر اللہ لیکن ساڈا ایمان کیسا ایمان ساڑی سوچ کیسی سوچ ہے ساڑے گھر دے اندر جناب جی کوئی اوپرا بندہ آ جائے کوئی بیگانہ بندہ آ جائے اسی انہوں بڑیاں معیوب نظرہ نال ویکھاں گے اسی یہ سمجھاں گے پتہ نہیں یہ بندہ کیویں دا بندہ ہے پتہ نہیں ان دا نظریہ کی ان دی سوچ کی ہے پتہ نہیں یہ کی سین لے کے آیا اللہ اکبر اللہ میرے نبی نے فرمایا لوگو ساری دنیا میں کھل کھلا کے تواڈی دشمن بن جائے تواڈا نقصان کرنا چاہے نام لیکن اللہ تو انہوں اس نقصان تو بچان دا فیصلہ کر چکے ہیں فرمایا پوری دنیا میں مل کے تواڈا نقصان نہیں کر سکتے اللہ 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 حضرات اس واسطے یہی نظریہ ہونا چاہیے یہی ایمان ہونا چاہیے اور سفر دے مہینے دے بارے خاص میرے نبی نے فرمایا اللہ عدو ولا تیارا ولا والا سفر آقا فرماندے نے لوگو کوئی بیماری متعدی نہیں ہوندی مطلب کیے کسی نو کھانسی لگی ہے کسی نو خارش ہوئی ہے کسی نو کوئی مرض لگی ہے کہن گے جناب جی اندے کول نہیں بیٹھنا کتے اے نہ ہوئے کہ جناب جی اندی بیماری تیرے تے حملہ آور ہو جائے میرے نبی نے فرمایا ایمان ہونا چاہیے یقین ہونا چاہیے فرمایا لوگو ایویں بیماریاں کسے تو نہیں لگ دیاں بیماریاں لگ دیاں نے تے اللہ دے حکم نہ لگ دیاں نے فرمایا کسے دی بیماری کسے دے کولو کسے نو نہیں لگ سکتی اور مزید میرے نبی نے فرمایا والا تیارا بدشگونی بھی جائز نہیں بدشگونی کیے کالی بلی راہ کٹ لیا تے ہن میں یہ کام نہیں کرنا میں اس پاسے نہیں جانا ہن میں جانا واپس کر لوں بدشگونی کیے صبح صبح جناب جی دکان کھولیے تے نال ہی ایک ادھار دا گاہک آ گیا ہے انہیں آگے کہا جی میں نو کلو چینی دے دے میرے کو پیسے کوئی نہیں میں تینوں بعد ہی دے دیاں گا یہ کہنے لگیا تیرا کھانا خراب ہوئے تیرا کھ نہ رہے تو تے میری ساری دیہڑی برباد کر چھڑی اور پہلا آیا ہے حالے تے میں بونی بھی نہیں کیتی تے میرا تو سب کچھ برباد ہو گیا آنے ہی انہیں ادھار دا سوال کر رہا ہے اچھا جنہیں ادھار مانگ لیا ہے تو ان خالی نہیں موڑنا کیوں جے خالی موڑ دیتا تے سارا دن اتنے میں ویلا ہی باواں گا ہن پہلا آیا ہے تو انہوں کچھ نہ کچھ دے کے ہی ٹورنا ہے کیوں جی یہ گلاں پائیاں جاندیاں نے کہ نہیں بدشگونی نبی علیہ السلام نے فرمایا ایویں جناب جی لوکاں دے معاملات تو سمجھنا کہ اگر اے ہو گیا تے انج ہو جانا ہے اے ہو گیا تے انج ہو جانا ہے نبی علیہ السلام نے فرمایا کوئی بدشگونی نہیں اللہ نے کرنا ہے جو کرنا ہے زمانہ جاہلیت دے اندر لوگ کیویں شگون لیندے سن انہوں نے کی کرنا ہے انہوں نے فال نکالنی ہے انہوں نے تیر چلانا ہے آسمان وال یا انہوں نے کوئی پرندہ چھڑنا ہے آسمان وال اگر وہ دائیں طرف یعنی کہ رائٹ سائڈ سجی سائڈ تے جا گرے گا تو وہ سمجھتے سن یہ اچھا شگون ہے یہ کام کر لینا چاہیے اندر اندر ساری خیر ہی خیر ہے تے جے اگر وہ جناب لیفٹ سائڈ تے کھبی سائڈ تے جا گریا ہے
تو کہن گے جناب جی سب کچھ برباد ہو جائے گا، اسی یہ کام نہیں کرنا۔ جویں لوگ کہندے نے جب سفر دا مہینہ آ گیا ہے ہن اس مہینے دے وچ اسی یہ کام نہیں کرنا، نہیں تے اس مہینے چ کر لیا تو سب کچھ برباد ہو جائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا ولا تیارا، کوئی بدشگونی نہیں، نفع ہوئے گا تے اللہ والوں، نقصان ہوئے گا تے اللہ والوں۔ فرمایا کسے دے فال نکالن دے نال، کالی بلی دے راہ کٹن دے نال، پہلا گاہک تیرے کو آ کے ادھار مانگ رہے ہے، تو انہوں ادھار دین دی بجائے اللہ دی رضا واسطے فری دے، انہوں کہے بھئی تو میرے کو لائے ہیں تیری جیب وچ کچھ نہیں، لے جا تو اللہ دی رضا واسطے بس دعا دے چھڑنی۔ ساڈے وچ ہے تے پہلو پایا ہی نہیں جاندا، نیکی کرنا تے اسی انج ہی بھول گئے ہیں، بس بدشگونی لینا، برے نظریات کرنا، اے کوئی ساڈے کو آ کے سیکھے۔ نبی علیہ السلام دی تعلیم نہیں ہے۔ نبی علیہ السلام نے فرمایا والا ہاما بھی نہیں، ہاما کیے لوگ یہ کہندے سن اگر کسی نے کسی نو قتل کر دیتا ہے تے مقتول جیڑا ہے الو دی شکل وچ، کتے دی شکل وچ، کسی خنزیر دی شکل وچ، بندر دی شکل وچ، کسی جناب جی بھوت دی شکل دے اندر جن دی شکل وچ آئے گا، انہیں آ کے پورے گھر نو نچانا ہے، پورے گھر نو ڈرانا ہے۔ کیوں جی یہ بھی نظریہ پایا جاتا ہے کہ نہیں؟ یہ بھی پائی جاتی سوچ۔ نبی علیہ السلام نے فرمایا والا ہاما، کوئی ہاما نہیں۔ ہاما کنوں کیا جاتا ہے؟ کسی دے کولو کوئی بندہ قتل ہو گیا، ایکسیڈنٹ ہو گیا، مر گیا یا کوئی معاملہ بن گیا ہے، کہنے گے جی یہ ساڈا دشمن سی یہ تے مر گیا ہے، ہن انہیں کی کرنا ہے؟ انہیں بھوت بنتے آ جانا ہے، جن بن کے آ جانا ہے، انہیں جناب جی الو بن کے آ جانا ہے تے انہیں آ کے سانو الو بنانا ہے۔ کیوں جی گل سمجھ آ رہی ہے نا؟ انہیں آ کے سانو الو بنانا ہے اور اسی الو بن بھی جانے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا ولا ہاما، کوئی ایسی گل نہیں، کوئی ایسی سوچ نہیں۔ فرمایا اسلام دا پیغام نہیں، جنہ دے اندر سوچ پائی جاندی انہوں نے اپنے ایمان دی فکر کرنی چاہیے، اصلاح کرنی چاہیے۔ نبی علیہ السلام نے فرمایا والا سفرا، سفر دا مہینہ کسی دے معاملات تے اثر انداز نہیں ہوندا۔ اللہ اکبر، اللہ نفع ہوئے گا اللہ والوں، نقصان ہوئے گا اللہ والوں۔ اللہ اکبر، اللہ لوگ تے جناب جی سمجھتے ہیں اللہ دی مخلوقات لوگاں دیاں زندگیاں تے اثر انداز ہون گے۔ کسی نے شادی کرنی ہے بیٹے بیٹی دی تے جے نو کوئی چنگا رشتہ آ گیا ہے نا، سونا رشتہ، دیندار، پڑھیا لکھیا، کوئی پیسے والا، کہہ سکنے ہیں کہ دین دنیا ہر کچھ ہی بہتر ہے، تے پھر بھی کہن گے جی نہیں ساڈا دل جڑا نا مطمئن نہیں ہے، اسی پہلے جاواں گے بابے ہوراں کول، انہاں نوں کہاں گے پہلے ستارے ملان، سانو دسن بھی ستارے ملتے ہیں کہ نہیں ملتے۔ کیوں جی گلاں سمجھ آ رہی ہیں نا؟ کیوں دسو بھی انہاں دے ستارے ملتے ہیں کہ نہیں ملتے؟ او بدبخت اگوں ایسا ہوئے گا انہیں بھی کہنا ہے کہ نو ہو یہ تے سب کچھ ہی برباد ہویا پہ ہے، وہ تے پیسے آ رہے نے، دولت آ رہے نے، جے تھی دے دیتی، پتر دے چھڑے آتے، یہ تے ڈوب جائے گا، غرق ہو جائے گا۔ اللہ معاف فرمائے بھائی اے غیب دے معاملات نے، مینوں نہیں پتا کل نو میرا کی بننا ہے۔ قرآن دے اندر نبی علیہ السلام دے بارے اللہ رب العالمین نے فرمایا میرے نبی انہاں دنیا والوں پیغام دیو، انہاں نوں دسو۔ فرمایا میں اے نہیں کہندا ولا ادری ما یفعل بی ولا بکم، مینوں نہیں پتا کل نوں میرے نال کی بننا ہے تے مینوں اے بھی نہیں پتا تواڈے نال کی بننا ہے۔ اے قرآن کہہ رہا ہے، نبی علیہ السلام دے بارے کہہ رہا ہے۔ فرمایا جڑے انبیاء نے انہاں دا بھی نظریہ اے ہے ولا ادری ما یفعل بی ولا بکم، مینوں نہیں پتا کل نوں میرا کی بنے گا، نہیں پتا کل نوں تواڈا کی بنے گا، اے تے میرا اللہ جاندا ہے تے کلا جاندا ہے، اللہ تو علاوہ کوئی کچھ نہیں جاندا۔ اللہ اکبر، اللہ تے ایتھے گل گل تے بابیاں دے کول، گل گل تے نجومیاں دے کول، گل گل تے جناب جی انہاں جناب جی سڑکاں چھانن والیاں دے کول جا کے، کٹے پھکن والیاں دے کول جا کے اپنیاں قسمتاں دے فیصلے کرائے جاندے نے۔ توبہ اللہ میری توبہ۔ نبی علیہ السلام نے ایسے نظریے دی بھی نفی فرمائی ہے، لوگوں کو جا کے جناب جی اپنے بچیاں دے ستارے ملوانا۔ اللہ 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 اللہ، مینوں اج تک سمجھ نہیں آئی ہے بندیاں وچوں ستارے کتھوں نکل آندے نے۔ کیوں جی کدی ویکھیا جے کسی دے وچوں کوئی ستارہ طلوع ہو رہا ہے؟ کیوں جی کدی ویکھیا کسی دے وچوں کوئی روشنی نکل رہی ہوئے؟ میں تے اج تک نہیں ویکھی۔
تے پتہ نہیں، اور یہ پھر ہوندے بھی ہونے جنہاں نوں نہ نماز نہ روزہ نہ حج نہ زکات نہ کلمہ نہ قرآن کسے گل دا پتہ ہی کوئی نہیں ہوندا۔ یہ جننے بیٹھے نے سڑکاں تے جا کے نجومی بیٹھے نے عامل بیٹھے نے، انہوں نے جا کے پوچھو ہاں کہ بھئی کلمہ کی ہے، قرآن کی ہے، اسلام کی ہے، انہوں نے پتہ ہی نہیں ہوئے گا۔ بس بیٹھے نے لوکاں نوں الو بنایا ہے، اپنا جناب جی انہوں نے پیٹ پالیا ہے، اور کوئی گل نہیں۔ نبی علیہ السلام نے ایسے معاملات دی نفی فرمائی، ایسے نظریے دی نفی فرمائی ہے۔ بلکہ میں نے یاد آیا صحیح بخاری دی حدیث ہے، حضرت زید بن خالد جوہنی رضی اللہ عنہ بیان فرماندے نے، فرمایا لوگو حدیبیہ دی رات جدو صلح حدیبیہ دے موقع تے نبی علیہ السلام حدیبیہ دے مقام تے ٹھہرے سن، اللہ اکبر اللہ فرماندے نے ایک رات بارش ہوئی ہے، جدو بارش پہ گئی ہے صبح فجر دی نماز پڑھی ہے، آقا علیہ السلام صحابہ اکرام مخاطب کر کے فرمان لگے، فرمایا اللہ نے میرے تے وحی نازل فرمائی ہے اور اللہ نے مینوں دسیا ہے، فرمایا میرے نبی میرے بندیاں دے وچوں کئی ایسے بندے نے جنہاں نے آج دی بارش ہون دی وجہ کر کے میرے نال کفر کر لیا ہے، تے فرمایا کئی ایسے نے جڑے ایمان دے اندر اور زیادہ مضبوط ہو گئے نے۔ صحابہ پوچھ دے نے اللہ دے نبی جی اس گل دی سمجھ نہیں آئی کہ مطلب بارش پہن دے نال کئیاں نے کفر اختیار کر لیا تے کئی ایمان دے اندر مزید مستحکم ہو گئے، مضبوط ہو گئے۔ نبی علیہ السلام نے فرمایا لوگو بعض لوگاں دے وچ ایسے لوگ بھی پائے جاندے نے جڑے اے سمجھدے نے اور فلاں ستارہ نکلیا ہے ان دی وجہ کر کے بارش پہ گئی ہے نا، اگر وہ ستارہ نہ نکلتا تے بارش نہیں سی پہنی۔ نبی علیہ السلام نے فرمایا جنہاں نے ستاریاں نو سمجھ لیا کہ اے بارش برسان والے نے انہاں نے کفر کر لیا ہے۔ آقا فرماندے نے جنہاں نے اے سمجھیا کہ ستاریاں دا ان دے اندر کوئی عمل دخل نہیں، بارش ہوئی ہے تے اللہ دے حکم دے نال ہوئی ہے، بارش برسانا اللہ دے اختیار دے اندر ہے، اللہ دے حکم نال بارش ہوئی، فرمایا انہوں نے اپنی ایمان دی مضبوطی دا مظاہرہ کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ او یار مینوں دسو جڑے کلمہ نبی دا پڑھن والے، نبی دے سامنے بہ کے نبی دا دیدار پان والے، اگر انہاں دی اصلاح میرے نبی اس انداز دے اندر کرن تے دسن لوگوں اے چند سورج تے ستارے کسی دی زندگی دے اندر عمل دخل نہیں دے سکدے، مینوں دسو دے صحیح نا میں تے تو کون ہاں جڑے اپنی مرضی دے نال مہینیاں نو سمجھیے اے نبوست والے، دناں نو سمجھیے اے میری زندگی تے آ کے اثر انداز ہون گے، لیل و نہار نو سمجھیے رات اور دن دے بارے سمجھیے اے میری زندگی تے آ کے جناب جی اثر انداز ہون گے۔ نا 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 اسلام دا نظریہ نے اللہ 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 جس دن اللہ دے نبی علیہ السلام دے بیٹے ابراہیم دی وفات ہوئی، نبی علیہ السلام دا سب تو چھوٹا بیٹا ابراہیم ہے، تقریباً 16-17 مہینے دا تے اللہ نو پیارا ہو گیا۔ اللہ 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 جس دن نبی علیہ السلام دا بیٹا فوت ہویا مدینے دے اندر سورج گرہن لگیا ہے نا، سورج گرہن لگیا تے لوگاں دے وچوں بعض لوگاں نے اے سمجھ لیا اج نبی دا بیٹا فوت ہویا ہے اون دی وجہ کر کے سورج نے بھی دکھ محسوس کیتا ہے، سورج بھی اپنے غم دے اپنے دکھ دا اظہار کر رہا ہے۔ نبی علیہ السلام نے لوگاں نو جمع فرمایا اور آپ علیہ السلام نے لوگاں نو نماز خسوف پڑھائی ہے نا، نال اللہ دے نبی علیہ السلام نے لوگاں دی نظریے دی اصلاح فرمائی۔ آقا فرماندے نے چند سورج تے ستارے انہاں دا کسے دے آن جان دے نال کوئی تعلق نہیں، کوئی پیدا ہوئے چند سورج ستاریاں دا کوئی تعلق نہیں، کوئی فوت ہوئے چند سورج تے ستاریاں دا انہاں دی وفات دے نال کوئی تعلق نہیں، کسے دی شادی بیاہ ہوئے چند سورج ستاریاں دا انہاں نال کوئی تعلق نہیں۔ اے اسلام دا نظریہ، قرآن دا نظریہ ہے۔ اللہ اکبر اللہ۔ کدی ہوندا سی، کدی وہ وقت ہوندا سی کہ جدو لوگ ایک فرق پایا جاندہ سی، اے گل میں اے نہیں کہ جناب جی اے کہو کہ بھئی نفرت دے اندر یا پھر اے کہو کہ مسل کی تعصب دے اندر یا فرقہ وریت دی گل نہیں، بلکہ میں اصلاح دے طور دے کر رہا ہوں۔ ایک گل اگر کوئی چنگی گل کوئی دوسرا بھی کردا سی نا تو لوکی یہ کہندے سن تے بھابی ہو گیا ہے، کیوں جی یہ گل ہے کہ نہیں؟ جے کسی نے کہنا نا منگنا صرف ایک اللہ کولوں ہے، اے چند سورج ستارے کچھ بھی نہیں کر سکتے، اے فالاں نکلوانیاں لوکاں دے جا کے ہاتھ وکھانے نجومیاں دے کول جانا یہ کام چنگا نہیں۔ یہ کوئی ساڈا دوسرا بریلوی بھائی بھی گل کرے گا نا تے ان دے یار دوست سے کہن گے بھئی یہ گلاں کر رہے نا مطلب یہ بھابی ہو گیا،
जिन्हें चंगी गल करनी उन्होंने लेबल लग जाना है कि भाभी हो गया है। कदी ये फर्क पाया जाता सी कि हक दी और बातिल दी एक दीवार हुंदी सी, एक शनाख्त हुंदी सी। आज वो फर्क ही खत्म हो चुके हैं। हुण कोई भाभी है, कोई सुन्नी है, बस सब दी दाढ़ी मुन्नी है, कईयां रगड़ रगड़ और कईयां कतर कतर। जनाब जी सारे कहणगे कि असी नबी दे गुलाम हाँ, नबी दे आशिक हाँ, पर गल कोई नहीं रह गई। हुण कोई भाभी सुन्नी वाली गल कोई नहीं है जे। बस जिथे कोई लगे है अपनी मौज मस्ती दे अंदर लगे है, अपनी मर्जी दी जिंदगी जी रहा है। अल्लाह अकबर अल्लाह। एक टाइम हुंदा सी, एक वक्त हुंदा सी, जेड़े साडे दोस्त भरा, जेड़े साडे अपने आप को अहले हदीस कहलाण वाले, अपने आप को वहाबी समझण वाले सन नाम, ये ते इन्हां चीज़ां तो कोसों दूर सन और इन्हां चीज़ां ते बिल्कुल बलीव भी नहीं सन करदे, यकीन ही नहीं सन रखदे। सिर्फ एक रब दी जात ते इन्हां दा कामिल यकीन हुंदा सी। इन्हां दियां अखां दे सामने कोई जादू करे, कोई टूने करे, ये डट के खड़े हुंदे सन। रब दे कुरान दियां तिलावतां, जुबान ते आयतल कुर्सी दा विरद, जुबान ते रब्बुल आलमीन दी जात दा जनाब जी जिक्र जारी हुंदा सी। और जादूगरां नूं अखां चखा पा के कहंदे सन, जा जो करना चाहना सो कर ले, तू मेरा कख भी नहीं बिगाड़ सकदा। लेकिन अज इन्हां दे नजरिए दे अंदर भी इन्नी कमजोरी आ चुकी है, इन्हां दे ईमान दे अंदर भी इन्नी कमजोरी आ चुकी है कि अज दूसरियां नालों ज्यादा ए दर बदर ते धक्के खांदे फिरदे ने। और इन्हां दे अंदर तुहानू कई दम दरूद करन वाले, कई जनाब जी टेवे लाण वाले साडे विच भी तुहानू मिल जाणगे, जिहड़े लोगां दा ईमान भी लुट्टी जा रहे ने, पैसा भी लुट्टी जा रहे ने, दुनिया भी बर्बाद कर रहे ने, आखिरत भी बर्बाद कर रहे ने। मैनू अल्लाह दी कसम है, मैं रब दी कसम उठा के कहना, नफा हुंदा है ते रब वल्लों हुंदा है, जे नुकसान हुंदा है ते बोलो कित्थों हुंदा है? अल्लाह वल्लों। अल्लाह तो इलावा ना कोई नफा दे सकता है, ना कोई नुकसान कर सकता है। इस वास्ते किसी तो डरन की जरूरत नहीं। अपना ईमान मजबूत कीजिए। इहदे विच कोई भाभी सुन्नी वाली गल नहीं है, कुरान दा सबक है, नबी अलैहिस्सलाम दे फरमान दा सबक है। सानू कुरान नू पढ़ना चाहिए, तर्जमे दे नाल घरां दे अंदर जाके कुरान पढ़ो। मैं बार बार कह रहा अल्लाह दी जात दे बारे लोगों दे विचों सोच ही खत्म हो चुकी है। जनाब जी की है, घर दे विच कोई आया है, मंगण वाला आया है, इनके हाथ दे विच की है जी, है लोहे कुरानी दा एक बरक है, ये तुसी रख लवो, मैनू 5 किलो आटा दे दिओ, इनू तुसी घर लटका लिया जे। हुण ना नमाज पढ़ो, ना रोज़ा रखो, ना हज, ना उमरा, ना ज़कात, कुछ भी नहीं करना, बस तुहाडे सारे काम सवले ने। क्यों जी, है गल कि नहीं? हालांकि घर दे विच कुरान भी पिया है, तो फिर भी अलहदा तो लोहे कुरानी लगना चाहिए। फिर भी तवीज़ बना के लियाणगे जी, ए होना चाहिए, ठीक है। दम, दुरूद, जिक्र, अज़कार, दुआवा, इबादत ये होना चाहिए, लेकिन एक लिमिट होनी चाहिए, एक पहचान होनी चाहिए, पता होना चाहिए कि भाई ए हक है और इस तो अगे अगर असी जाने तो बातिल शुरू हो जाएगा, बर्बादी शुरू हो जाएगी, असी उतों तक नहीं जाना। कम अज कम इलम होना चाहिए। अल्लाह अकबर। हुण तो खत्म हो चुकी ने गल्लां। हुण तो हर घर दे विच जनाब जी सानू तवीज़ भी नज़र आएंगे, हर घर दे विच चिल्ले भी नज़र आएंगे। यही वजह है कि घर घर के अंदर कहते हैं जी अज साढ़े ते साया हो गया है, जादू हो गया है, जिन्नात आ गए ने, ये हो गया, वो हो गया है। कुरान कह रहा है, फरमाया व इन यमसस्कल्लाहु बिजुर्रिन फला काशिफा लहू इल्ला हू व इन युरिदका बिखैरिन फला राद्दा लिफदली। अगर अल्लाह ने तुहाडा नुकसान करना है, दुनिया की कोई ताकत तुहानू नुकसान तो नहीं बचा सकती। हुण मैनू तुसीं ये दसो, अल्लाह ने फैसला कर लिया कि तेरी जिंदगी बर्बाद होनी ही होनी है, तो तू गया बाबे होरां कोल, उन्होंने तेन एक तवीज़ बना दिता है, तो तू ये सोच लिया कि बस एक कागज़ का वर्क जोड़ा है ना, ये माज अल्लाह की ज़ात तो भी ज़्यादा ताकतवर है। क्यों जी, तो गल समझ आ रही है? अल्लाह की ज़ात ते ईमान होना चाहिए। नुकसान का फैसला मेरे रब ने कर लिया है ना कि तेरा नुकसान करना है, फिर आसे पासे जान की बजाय असी उहदे दर ते आइए, उन्होंने आके मनाइए, मेरे रब्बा मैं बड़ा माड़ा, मैं बड़ा कमज़ोर, मैं बेबस, मैं लाचार हाँ। अल्लाह मेरे अंदर इन्नी हिम्मत नहीं, ताकत नहीं कि मैं इस आजमाइश का सामना कर सका। मेरे रब्बा मेरे हाल ते रहम कर दे, मैनू माफ़ कर दे अल्लाह, मेरिया खतावां, मेरे गुनाहां दी सज़ा मैनू ना दे। तू ते गफूर है, तू रहीम है। ओए गैरां दे तरले करन दी बजाय उहदे दर ते आके तरले पाया करो, उन्होंने आके मनाया करो जिन्हें तेरे नुकसान का फैसला कर लिया है। तो जे दुनिया तेनू डरा धमका रही है ना, तेरा ऐ हो जाना है, ये हो जाना, वो हो जाना है,
تے ڈرن دی ضرورت نہیں. رب دی ذات تے ایمان انہاں کو مضبوط کر لو. یہی سمجھو میرے راہ نال میرا اللہ ہے, میرے رب دے ہوندیاں پوری دنیا بھی مل جائے, میرے اقوال بھی ونگا نہیں کر سکتے. قل لن یصیبنا الا ما کتب اللہ لنا, قرآن نے دسیا فرمایا میرے نبی لوگاں نوں دس دیو ہوندا او یہ جو اللہ چاہے. نقصان پہنچنا تے اللہ والوں, نفع پہنچنا تے اللہ والوں. اللہ تو علاوہ کسے در تے جان دیاں ضرورتاں نہیں, اللہ تو علاوہ کسے تو ڈرن دیاں ضرورتاں نہیں, کسے تو گھبران دیاں ضرورتاں نہیں. اللہ اللہ اللہ. میں تاں تے لوگاں دے نظریات معاملات نو سامنے رکھ کے سبق دینا چاہنا, ایک پیغام دسنا چاہنا وا. اللہ اکبر اللہ. آج اگر کسی دا تھوڑا جا نقصان ہو جاوے نا, اللہ کولو دعاواں کرن دی بجائے, رب نو منان دی بجائے غیران دے کولو جا کے اسی آساں امیداں لگا لینے آ. جناب جی دم درود کرن والیاں, تویز گنڈے کرن والیاں دے کول چلے جانے آ. انہاں دیاں جا کے جیباں گرم کرنے, انہاں دے ہاتھ تڑیاں گرم کرنے آ. انہاں نے جناب جی ساڑھے کولو کوئی 1500 روپیہ, انہاں نے کوئی 5000 مار بھی لیا, نال سانو رب دی ذات تو بھی دور کر دیتا ہے. میرے پیارے نبی علیہ السلام نے ایسے لوگوں دے بارے کی اعلان فرمایا. آقا فرماتے نے من آتا عرافن او کاہنن فصدق بما قال فقد کفر بما انزل علی محمد صلی اللہ علیہ وسلم. آقا علیہ السلام نے فرمایا لوگو جیڑا کسے نجومی کول گیا, کسے عامل کول گیا, کسے پیر فقیر کول گیا, انہیں جا کے انہوں اپنا مسئلہ دسیا, انہیں اپنا جا کے معاملہ دسیا, میرا اے معاملہ بن گیا. آقا فرماتے نے فصدق بما قال, وہ اگو بابے اور نے ایویں ٹیواں لا چھڑیا, یہ ہو گیا جی وہ ہو گیا ہے, ہن تانوں اے کرنا پینا ہے. تے انہیں یقین کر لیا, انہیں کہا جی بالکل تسی جڑی گل کر دیتی ہے ایویں ہی ہے. کیوں جی ایویں ہوندا ہے کہ نہیں, بول دے نہیں یا تے نہ ہوئے تے پھر اے عام ساڑھے گلی محلیاں دے اندر عام ہو چکے ہیں. انہوں نے گل کرنی ہے جناب جی ہے, حالانکہ انہوں کی پتہ ہے تے غیب دے معاملات نے, انہوں نے گل کر چھڑی, انہیں یقین کر لیا. نبی علیہ السلام نے فرمایا فقد کفر بما انزل علی محمد, فرمایا جن نے کسے نجومی دی گل تے, کسے عامل دی گل تے, کسے پیر فقیر دی گل تے, غیب دے معاملات دے وچوں کل نو کی ہون والا ہو تے اللہ جاندا ہے. اینو کسے نجومی نے دس چھڑیا بھئی اے ہون والا ہے, انہیں یقین کر لیا. آقا فرماندے نے انہیں ایندے تے یقین کیتا ہے تے ایندے یقین کر دیاں انہیں میری شریعت دے نال کفر کر لیا ہے. آقا فرماندے نے جیڑی میرے تے شریعت نازل ہوئی ہے نا, انہیں میری شریعت دا انکار کر چھڑے ہے, میری شریعت دے نال کفر کر رہے ہیں. اور ایک حدیث دے اندر نبی علیہ السلام نے فرمایا جنہیں اللہ دا در چھڑیا کسے غیر دے در تے جا کے یا کسے عامل نجومی دے کولو جا کے اپنی کل دے بارے پوچھ دے, اپنی قسمت دے فیصلے کروان دے. آقا فرماندے نے اللہ 40 دن تک اس بندے دی نماز ہی قبول نہیں کر دے. مینوں دسو نا جندی سب تو اہم عبادت نماز ہی قبول نہیں, میرا رب اندے حال تے کیویں رحمت کرے گا, میرا رب اندے کم کیویں سوالے کرے گا. مینوں دسو تے صحیح نہ کیویں اندے حالات بہتر ہون گے. رب والا جاؤ اپنے رب نو منا لئیے نا. اللہ اکبر اللہ. کیوں اللہ دا در چھڑ کے غیراں دے در تے جانے آ, کیوں رب دا در چھڑ کے در در تے جا کے تکے کھانے آ. خالق دا در چھڑ کے سجدے در مخلوق تے کر دیو, رب دے حق نو در در جا کے کیوں یارو پہ ونڈ دیو. خالق دا در چھڑ کے سجدے, اس دی ذات صفات دے اندر کوئی نہ ہم سرسانی ہے, اس دی ذات صفات دے اندر کوئی نہ ہم سرسانی ہے.
کل کائنات تے کامل اکمل ایک اس دی سلطانی ہے جس تو پیر پیغمبر منگ دے جس تو پیر پیغمبر منگ دے تو بھی اس تو منگیا کر رب دے حق نو در در جا کے کیوں یارو پہ ونڈ دیو خالق دا در چھڑ کے سجدے کیوں در در تے پہ کر دیو رب دے حق نو در در جا کے کیوں یارو پہ ونڈ دیو خالق دا در چھڑ کے سجدے لا الہ الا اللہ نو معنی نال پکایا کر لا الہ الا اللہ نو معنی نال پکایا کر سورہ پاک اخلاص دا سجنا دل تے ورد پکایا کر بن توحید دے رب نہیں ملدا بن توحید دے رب نہیں ملدا بن توحید دے رب نہیں ملدا زد وچ کیوں پہ مر دیو رب دے حق نو در در جا کے یارو کیوں پہ ونڈ دیو خالق دا در چھڑ کے سجدے منت منوتی نظر نیازاں حق بندہ تیرا بندائے منت منوتی نظر نیازاں حق بندیا رب دا بندائے غیر اللہ دیاں چمنا منتاں جڑا غیر اللہ دیاں کردہ منتاں او بندہ شیطان دائے اس دے در تے توں بھی آ جا اس دے در تے توں بھی آ جا جتھوں پیر فقیر بھی منگ دے رہے رب دے حق نو در در جا کے یارو کیوں پہ ونڈ دیو خالق دا در چھڑ کے سجدے مالک کائنات نے فرمایا کل لن یصیبنا الا ما کتب اللہ لنا فرمایا میرے نبی دنیا نو دس دیو نقصان ہوئے گا تے اللہ والو نفع ہوئے گا تے کیوں جی نفع ہوئے گا تے اللہ والو سفر دا مہینہ منگل دا دن بدھ دا دن جمعرات دا دن اے ماہ و سال دا نظام لیل و نہار دا نظام دن اور رات دا آنا جانا یہ میرے اللہ دا مقرر کردہ نظام ہے اور جمیں اللہ نے انہاں نو پابند کر چھڑے ہے یہ نظام اوہی چلدا جا رہے ہے جمیں محرم دا مہینہ ساڈے واسطے قابل احترام ایویں سفر دا مہینہ بھی ساڈے واسطے تعظیم والا ہے اللہ دا بنایا مہینہ ہے یہ کوئی منحوس مہینہ نہیں کوئی نحوست والا مہینہ نہیں کھل کھلا کے اپنے کاروبار کرو بلکہ لوگاں نو چڑھا کے کرو جڑے لوگاں دا نظریہ ہے نا جڑے لوگاں دی یہ سوچ ہے جڑے لوگ سمجھ دینے کہ نحوست والا مہینہ ہے منحوس مہینہ ہے انہوں کہہ جاؤ بدبختہ تیری بدبختی تیرے نال ہے میرا تے ایمان اے وے اللہ نے میرے واسطے فائدہ لکھے ہے میرا کوئی نقصان نہیں کر سکتا اور میرے رب نے اگر میرے مقدر وچ نقصان لکھ چھڑیا ہے پھر مینوں کوئی فائدہ نہیں پہنچا سکتا ہے چاہے سفر دا مہینہ ہے چاہے محرم دا مہینہ ہے جناب اے ربیع الاول دا مہینہ ہے رمضان دا مہینہ ہے یہ سارے مہینے میرے رب دے بنائے نے مینوں انہاں مہینیاں تک کوئی ڈر نہیں مینوں کسے دا کوئی خوف نہیں میں اپنے رب نو یاد کر کے رب تے کامل توکل اور یقین کر کے میں اے عمل کراں گا انشاءاللہ رب خیراں ہی خیراں پائے گا کوئی تیرا نقصان نہیں کر سکتا حضرات اس واسطے سفر دے مہینے نو منحوس نہیں سمجھنا فالنا نکلوا کے لوکاں نو جا کے ہاتھ وکھا کے اپنی زندگی برباد نہیں کرنی کامل یقین توکل صرف اور صرف ایک اللہ دی ذات تے رکھ کے اسی انشاءاللہ اپنی زندگی گزارنی ہے مینوں دسو اسی یہ کام کریں گے نا انشاءاللہ اسی سفر دے مہینے نو منحوس سمجھنا ہے نہیں کیوں نحوست تے وہ ساڈے گناہاں دی ہے وہ ساڈے بدعملی دی ہے اسی اپنے گناہاں نو رب کو بخشوائیے اعمال دی اصلاح کریے نحوست خود بخود ہی ختم ہو جائے گی مینوں یاد آیا ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے
کہ زمانے جاہلیت دے اندر لوگ شوال دے مہینے نو بھی منحوس سمجھدے سن. شوال دے مہینے نو منحوس سمجھنا فرماندیاں نے کہ اللہ دی کرنی ایسی ہوئی شوال دے مہینے وچ میرا نبی علیہ السلام دے نال نکاح ہو گیا. سبحان اللہ. شوال دے مہینے بارے لوگاں دے وچ نظریہ پایا جاندہ سی کہ یہ بڑا منحوس مہینہ ہے تے اس مہینے دے وچ نہ کوئی نکاح نہ کوئی منگنی نہ کوئی شادی نہ کوئی چنگا کام نہ کوئی کاروبار جویں ساڈے لوگ کردے نے کوئی لوگ اچھا کام کردے ہی نہیں سن. کہندے سن مہینہ گزرے گا تے پھر کراں گے. فرماندیاں نے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال نکاح میرا شوال دے مہینے دے وچ ہویا. مینوں اے دسو کہ پوری دنیا دے اندر جڑی عزت اللہ نے میری ماں عائشہ نو عطا کیتی ہے کسے ہور بی بی دے حصے وچ آئی ہوئے گی؟ کیوں جی؟ ماں عائشہ دا مقام ہے کہ نہیں؟ اللہ نے ماں عائشہ دا شان بنایا ہے کہ نہیں؟ یہ شان بنیا ہے تے اس نکاح دی وجہ کر کے جڑا شوال دے مہینے چ میرے نبی نال ہویا ہے. لوگ سمجھتے سن انہوں حسد دا مہینہ ہے. اللہ نے اینا برکت والا بنا چھڑیا کہ اللہ نے ساری کائنات دیاں عورتاں تو زیادہ شان والا عزت والا درجہ ام المومنین دا میری ماں عائشہ نو نصیب فرما چھڑیا. مطلب اے وے لوگاں دے نظریات لوگاں نال نے ساڈا ایمان اپنے رب تے پورا یقین اور توکل ہونا چاہیے. اسی اپنی زندگی گزاریے اللہ تے توکل کر کے اللہ تے یقین کر کے. انشاءاللہ اے ماہ و سال دا نظام لیل و رات دا نظام رات اور دن دا آنا جانا یہ اللہ دی مخلوق ہے. یہ ساڑیاں زندگیاں تے کوئی اثر انداز نہیں ہو سکتے. اللہ کو دعا ہے اللہ ساڑی سب دے ایمان دی اصلاح فرمائے. اللہ سانو اپنی ذات تے کامل توکل اور یقین نصیب فرمائے اور اللہ سانو دنیا آخرت دے نقصانات تو محفوظ فرمائے. اللہ دنیا آخرت دے نفع نصیب فرمائے. وما علیہ الا البلاغ.